کشور۔ جی۔ ہور آویں نا میرا پترو۔ ہاں جی آپی۔ کدھر گئے بھرا؟ آہ کتے باہر نکلیا اے۔ تے او پرانی؟ او اگے پتہ نہیں، آپدے بھائی تے او کھپدے پئے ہن۔ بھائی تے او کھپدے پئے ہن؟ ہاں، بیٹھے ہن۔ تے او آہندی بیٹھی اے، میں کون جاونا تے میں توں ایں گھر چ فلاں۔ بھائی آکھے جے توں نہ گئی ہو تے میرا گھر برباد ہوندا اے۔ تے ایندا کوئی رولا جیہا پائی بیٹھے ہن۔ او اگوں روندی آ تے بھائی احمد شیر مڑے گل کر کے اس آکھیا جے توں اتھوں نہ گئی ہو نا، جے توں نادیہ تے کوئی گل کیتی، پر تینوں وی مار چھڈیساں میں۔ کائی گل کیتی تے میرا گھر برباد کرسیں۔ مینوں کوئی سمجھ نہیں آندی پئی، مینوں تھوڑی گل سمجھا کے دسو۔ آپی پتہ کی، جس تسی گئے آ چبڑ لین ودے، اس ٹائم میں چبڑ دھوتے، میں باہر آئی ہاں۔ تے میں پہلے بھائی احمد شیر مینوں ویکھیا تے اس میں کی کردی پئی ہے؟ میں کہا بھائی چبڑ کھوندے، اس چل اندر۔ میں اندر وگ گئی ہاں۔ اس توں بعد ایہہ کھپے نے، میں مڑ اتھے آ کے لک کے سندی رہی ہاں۔ نہ کوئی اس گل دا پتہ لگا۔ تے او آہندے تو میرے نال وی نکاح کیتا ہویا ہے تے نہ کہ او نکاح کیتا ہویا ہے؟ ہاں جی، او آہندے پئے آ تساں میرے نال وی نکاح کیتا ہویا ہے۔ جے اگر نادیہ دا گھر ہے تے میرا گھر کوئی نہیں اتھے۔ تو آ بیگ لے کے اندر جا۔ نکاح۔ آپی نوکیا کدے؟ او اوتھے رہ گیا۔ جا توں اندر۔ جی ٹھیک ہے۔ آ گئے ہو؟ کیوں نہ ہی آونا؟ کی مطلب؟ کی میرا آنا تینوں برا لگا اس گھر وچ دوبارہ؟ میں 2 گھنٹیاں واسطے گئی ہاں، میں پوری زندگی واسطے کوئی نہ مو گئی۔ تے نالے توں مینوں اے دسو، اے کی میری ملازم سنیاں تہاڈیاں گلاں احمد شیر تے تیریاں؟ کی سنیاں؟ توں احمد شیر نوں آہندی پئی آ بئی میں وی تیری بیوی ہاں تے میں وی تیرے نکاح وچ ہاں، تے اگوں احمد شیر تینوں آکھیا اتھوں نکل۔ اے کی سچ اے؟ اچھا، او سن لئیاں نے؟ ہاں۔ ہاں، تے میں اوندی بیوی ہاں۔ بیوی ہاں؟ کی مطلب؟ تے صحیح گل کردی پئی ہاں۔ کیوں کھپدے پئے ہو؟ اوندے کولوں۔ کی بنیا؟ تے میں ایندے بچے دی ماں بنن والی ہاں۔ منہ بند کر، بکواس نہ کر۔ بچے دی ماں؟ کیوں بکواس بند کراں؟ چپ کر۔ میرا حق کوئی نہیں ہے؟ میں ایہدے منہ تے رکھ کے مرساں گا۔ احمد شیر، اے کی بکواس کردی پئی ہے؟ بکواس نہیں ہے، پچھ ایندے کولوں، سچ ہے۔ احمد شیر، جو اے آہندی پئی ہے، سچ ہے یا جھوٹ ہے؟ مینوں دس تے سہی۔ سچ ہے جو آہندی پئی۔ سچ ہے؟ کی مطلب سچ ہے احمد شیر؟ او توں میرے نال ایڈا وڈا دھوکا کیتا ہے تے توں میرے سامنے معصوم بنیا رہیا ہے تے مڑ ایڈی وڈی سازش رچائی گئی بھئی آہندا پیا میرے بیلی دی بیوی ہے، میرے بیلی دی بہن ہے تے او اتھے میرے کول آ گئی ہے۔ او مر گیا تے اینوں گھروں ایندے گھر دے کڈھ چھڈیا۔ احمد شیر، توں کتنا جھوٹا تے گھٹیا بندہ ہے۔ کدی میں تینوں دھوکا دتا ہے؟ کتنے سال ہو گئے ساڈی شادی نوں، کدی میں تینوں دھوکا دتا ہے؟ کدی میں کسے کول کھلوتی ہوواں، کدی میں کسے ولوں ویکھیا ہووے؟ تینوں کی اس دھوکا دینا؟ مینوں وی اس دھوکا دتا ہے۔ میں نہیں اس توں تے اپنی بکواس بند ہی رکھ تے بہتر ہے۔ کیوں بکواس بند رکھاں، دس؟ میرے نال بھونکن دی زیادہ ضرورت نہیں۔ تے توں بدتمیزی نہ کر میری بیوی نال۔ تیری بیوی؟ تیری بیوی ہن صرف اے ہے۔ میں تیرے واسطے مر گئی ہاں۔ میں اینوں 1 منٹ وی نہیں ہن اتھے رہن دینا۔ چل اتھے توں رہنا ہی۔ میری گل دا جواب دے پہلے، ایندی گل دا نہیں۔ اینوں توں لے کے اتھے بہہ یا اینوں اتھوں کڈھ، اس چیز نال مینوں کوئی مطلب نہیں۔ مینوں میری گل دا ولدا دے کہ میرے چوں اولاد کوئی نہ ہوئی۔ او تے اتھے جوان پتر اے، اللہ پاک مینوں مڑ سنبھالیا ہویا ہے۔ تے توں اتنا ناشکرا انسان ہے۔ غلطی ہو گئی نادیہ، بس۔ غلطی ہو گئی ہے نا، اے ہن تیرے نال رہسی۔ میرا جیہڑا پیٹ وچ ہے، او وی میرے نال جاسی تے اگلا تے میں انہاں دے کولے چھڈ کے آئی، اپنے پیو تے بھرا کول۔ نادیہ ویکھ۔ او تے آیا ہی نہیں۔ ایندا تاں اگے پروگرام ہے بھئی توں اتھوں نکل جاویں۔ میں اینوں 1 منٹ توں پہلے اتھوں کڈھنا۔ رہنا ہے تے توں اس گھر وچ رہنا ہے۔ میں تینوں نہ ہوں بالکل۔ آئی آ نا، مینوں اس ٹائم ہی ڈاؤٹ ہو گیا، لیکن میں مڑ اپنے دل نوں سمجھایا کہ میرا گھر والا ایہو جیہا نہیں ہے، شاید مینوں جھوٹ لگدا پیا ہووے، یا ہو سکدا ہے اے واقعی مصیبت دی ماری ہووے، لیکن مینوں کی پتا کہ اے تاں میری سوکن ہے۔ احمد شیر، میں تیرے نال کوئی نہیں رہنا، مینوں اسے ٹائم نا طلاق دے۔ نادیہ، مینوں کوئی فرق نہیں پوندا۔ توں جو شیطانی کرنی آ نا میرے گھر دے وچ، او توں کر چکی ایں۔ توں میرے نال میں تینوں 1 منٹ وی نہیں برداشت کرنا۔ میں تینوں تاں طلاق دے چھڈنی، اینوں کدی وی نہیں دیونی۔ ایں نکل۔ احمد شیر! میری گل سن۔ اڑا۔ نادیہ، اس احمد شیر، جو ہونا ای او ہو گیا، اس نوں اٹھ گھوڑے وی نہیں اپڑ سکدے۔ لیکن میں تیرے اگے منت کردی ہاں کہ اس نوں طلاق نہ دیویں۔ تے نالے ویسے وی اس دا کی قصور ہے؟ او قصور تاں تیرا ہے۔ اللہ دا دتا ہویا سب کجھ تیرے تے آ، لیکن توں منہ مارن توں مڑ وی نہ رہیا۔ تے اس وچ اس دی کوئی غلطی نہیں، غلط توں آ۔ سمجھ آئی نا؟ میرے ہوندیاں اگر ایندے نال کر سکدا ہے نا، تے ایندے ہوندیاں کسے ہور نال وی کر سکدا ہے۔ پر نہیں، ہن جو ہونا ہے، او ہو گیا۔ میری بہن، مینوں تیرے نال کوئی مسئلہ نہیں، تیری کوئی غلطی نہیں۔ باقی ایہہ ہے کہ توں میری بہناں دی طرح ہے۔ تے سب توں وڈی گل ایہہ ہے کہ توں اس دے بچے دی ماں وی بنن والی ہے۔ مینوں کوئی اعتراض نہیں۔ توں وی اسے گھر وچ رہو تے میں وی اسے گھر وچ رہندی ہاں۔ اے ماما۔ ماما، او میچ کھیڈن گئے۔ امی ہوراں دی کال آ گئی نے، امی ہوراں دی کال۔ آ سنو، امی ہوراں دی کال ہی نے۔ کال ہے؟ جی ہاں۔ ہیلو۔ السلام علیکم ابو۔ وعلیکم السلام پترو۔ کی حال چال ہے ابو، ٹھیک ہو؟ میں ٹھیک ہاں، مینوں پتہ لگ گیا ہے۔ پتر دی یاد آئی بیٹھی ہے۔ ہاں ابو، بہت زیادہ دل اداس ہویا بیٹھا ہے ایندے واسطے۔ اچھا۔ تے بھائی نوں آکھو بھئی نا، اس نوں نا اورا چھڈ جاوے۔ اچھا۔ ہن میرے کولوں نہیں آویندا، میں تے تہانوں پتہ ہے میری طبیعت صحیح کوئی نہیں رہندی، میرا ہن وی بلڈ پریشر بہت لو ہویا بیٹھا ہے۔ اللہ معاف کرے میرا پترو، تو چیک کرایا چا ڈاکٹر توں؟ دوائی لیندی پئی آں ابو، گولیاں انہاں دتیاں نو، کھاندی آں میں۔ چلو ٹھیک ہے، میں آمدا ہے تیرا بھرا تے میں گھلینا۔ ہاں، لازمی طور تے۔ باقی ایہہ ہے کہ جیہڑا ہے مڑ ایہہ نہ ہووے بھئی گل کل تے پا چھڈو۔ او نہیں، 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 میں اج گھل چھوڑیساں۔ ہاں، ٹھیک ہے، گل تاں بھلا کرواؤ اوندے نال۔ آ گل کر، امی نال گل کر۔ السلام علیکم امی جی۔ وعلیکم السلام۔ ادھر ہی بیٹھی ہوسی پچھے۔ آ امی جی، آپے ماموں ہوراں دی گل سن لو۔ ہن ادھر گئی ہے دکان؟ مانگا، تینوں پتہ ہی ہے، میں اس توں بنا نہیں رہندی۔ نہیں رہندی، ایہہ ساڈا وی کجھ لگدا سانوں ایہہ بہت۔ تہاڈا لگدا ہے، توں بڑا میرے کول آ کے رہندا ہے۔ آویں تاں تیرے مگر کتے لگے ہوئے ہوندے ہن۔ تینوں پتہ ہے ابا پچھے کلا ہوندا۔ بس تے ایہو گل ہے، مڑ تینوں وی پتہ ہے میں وی اس توں بنا نہیں رہندی، اینوں چھڈ جاؤ۔ اچھا جی، ٹھیک ہے، مڑ تہاڈا پتر ہویا، چھوڑ جانا۔ نہیں، میرا سوہنا بھرا، کدی او وی دور آنا ہے، میرے بھرا دے وی میرے بوہے تے ودے ہونے نو۔ شادی دی گل آوے تے مینوں شرم آ جاندی۔ اچھا، اچھا، ٹھیک ہے امی جی، میں آ جانا۔ جانی، ہنے آ جا، ماموں نوں آکھ تینوں چھڈ جاوے۔ ماموں کہ نانا؟ جنہاں چوں، دوواں۔ میں نانے ہوراں نال آونا۔ اچھا، ٹھیک ہے، دوواں۔ نانے ہوراں نال گھٹ جوڑے تھے، نانے ہوراں۔ ٹھیک ہے۔ ہاں، اللہ حافظ۔ صحیح ابا پیا آہدا ہے۔ ہاں۔ اینوں چھوڑیا جو، میں اک تاں میچ تے وی جاونا ہے، تے نالے میرے پراہنے آمدے پن۔ تے پچھوں پتر گھر دا کائیں سنبھالنا، بکریاں۔ اوئے ابا، بہن بہن کے پچھلے ٹائم جاونا ہے۔ چلو ٹھیک ہے، میں جانا۔ ٹر بھائی۔ جا، تینوں کاہلاں ہن گھر بھجن دیاں۔ کاہلاں نہیں، امی ہوری پئے آہندے نے، میں ادھر ہی بیٹھے تھے۔ ہاں، تے اساں کوئی نہیں تھے ادھر دے۔ ابا چھوڑ۔ میں اتوار نوں اتلی اتوار نوں مڑ آ جا۔ چلو ٹھیک۔ اچھا پترا، دھیان رکھیں پچھوں۔ جا۔ آ پچھوں دھیان رکھیں۔ ہو گیا، سلوار میں کھلی سواویں۔ اچھا ٹھیک ہے۔ چلو، آ جاندے نے۔ لوکی نوں چھڈن ابو۔ کون چھڈن؟ ہن بس چا کر، جیویں میرے اُتے ایڈا چنگا کیتا ای، اگے احسان کیتا ای۔ چنگا تاں توں ہی میرے تے کیتا ہے، میں تاں تیرے نال چنگا کیتا ہی کوئی نہیں اتنے سالاں چ۔ چنگے تاں توں کیتے ہن بہوں ڈھیر سارے، تے چنگے میرے تے دیہہ چاڑھے ہی نہیں۔ اس گل دا حالے تیکر نا ابو ہوراں نوں کوئی نہیں پتا۔ تے جے انہاں نوں پتہ لگ گیا نا، تے پتہ نہیں کی ہو جاونا ہے مچھر۔ میں تاں ہاں نا، میں تاں برداشت کر گئی ہاں۔ اس نوں مڑ گھر وچ رکھ لیا ہے۔ تے صرف اس وجہ توں نہیں رکھیا بھئی او تیری بیوی ہے، اس وجہ توں رکھیا ہے بھئی اس دے پیٹ وچ اک معصوم جان پلدی پئی ہے۔ تے میں وی اک عورت ہاں، میرے پیٹ وچ وی معصوم جان پلدی پئی ہے۔ بہوں اعلیٰ ظرف دی عورت ہے، یقین کر جا، کوئی ہور ہوندی نا تے اس برداشت ہی کوئی نہ کرنا۔ توں سارا کجھ برداشت کر کے تے توں مینوں معاف کر چھڈیا۔ تے ہن جیویں معاف کیتے ہی نا، معاف تینوں میں کر چھڈیا ہے۔ تے گھر اس وچ نا میں ودی ہاں نا، تے تے میں صرف اپنے پتر دی وجہ توں ودی ہاں تے اس معصوم جان دی وجہ توں ودی ہاں۔ میں طلاقی نہیں سدیونا چاہندی، تے نالے میرے پیٹ وچ بچہ ہے، میں چاہواں وی تاں مینوں طلاق نہیں ہو سکدی۔ نہ تاں توں دے سکدا ہے، تیرے کولوں منگاں وی تاں، تے نہ ہی میں عدالت وچوں لے سکدی ہاں۔ سمجھ آئی نا؟ تے میں صرف انہاں بچیاں دی وجہ توں اس گھر وچ ہاں۔ البتہ مینوں ہن اس گھر دا شوق، او تیرے نال پیار، او تیرے نال دکھ سکھ، سب کچھ ختم ہو گیا، احمد شیر۔ نادیہ، اوویں ہو جاسی سب کچھ۔ کوئی نہیں، بس۔ تیری او بیوی ہے نا، میتھے بچے ہن، ٹھیک ہے، اوندے اندر وی اک معصوم جان پلدی پئی، توں اسے نوں ٹائم دتا کر۔ میں اپنے پتر نال نا وقت اپنا گزاری رکھساں۔ مڑ تاں او ناراضگی والی گل ہے۔ تیری میری کوئی ٹائم دیون والی گل۔ تیری میری کوئی ناراضگی نہیں۔ اگے میرے کول پچھ کے سارا کچھ کیتا آ۔ تے مڑ توں مینوں دسنا وی گوارا نہیں کیتا یار۔ توں اتنا کم ظرف کیویں ہو سکدا ہے؟ ہو گئی، ہتھ جوڑ کے منت کردا پیا۔ میں تینوں معاف اسے دن دا کر چھڈیا ہویا۔ تے اس گھر دے وچ میں ودی ہاں نا، تے اپنے بچیاں دی وجہ توں، تے اپنی عزت مگر تے تیری عزت دی خاطر میں اس بوہے تے بیٹھی ہاں۔ چپ، تیرا پیو آندا پیا، منت ہی نہ کری پئی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ وعلیکم السلام۔ کی حال ہے؟ ٹھیک ٹھاک ابو۔ او پرانی وگ گئی ہے۔ او ایتھے ہی ودی ہے۔ کی حال ہے جی؟ ٹھیک ہو؟ ایتھے بہو۔ بہو امی جی۔ اوہ جیہڑی پرانی ہے نا، ہاں جی۔ او سوہنی سے گھر وچ رہنا ہے۔ کی مقصد؟ اوویں ایتھے ہی کم شم کردی ودی راہسی گئی تے۔ اچھا، اچھا، اچھا۔ جیندا مڑ کوئی نہ ہووے، نادیہ آکھیا بھئی توں ساڈی اپنی ہے، ایویں جیویں۔ نہیں، نہیں، او تاں بڑی سوہنی گل ہے۔ میری دھی اندر دی بڑی صاف ہے۔ اے میں ویکھ لیا۔ ویکھ لیا۔ اے اس ورگا کوئی وی کوئی نہیں۔ ہیرا ہے، ہیرا دھی۔ ابو، پانی شانی؟ انہاں پانی آ ہن پیتا ہے، تینوں پتہ آما ویکھ لے میں تے او چھڑیندا نہیں۔ اوئے، اونوں تاں ہونا ہی نا۔ حقہ ہی چھکے ہی منہ۔ بیلی جو ہویا۔ اوہدے کول بہو ابو۔ میں مڑ کش لئی آواں۔ لئی آؤ۔ تھک گئے ہاں۔ ہور ابو؟ ٹھیک ہے میرا پتر۔ تے آیا تے بکری لئی آؤ آ۔ اوہو۔ اے جیہڑا ہن کردا پیا۔ اوہو۔ اوئے امی، مینوں یاد نہیں رہی، اونج نا۔ کی؟ پچھلی اتوار تے میں جاونا، تے نا مڑ لئی آواں۔ اے پراں ہو کے گل کیوں کیتی نے جناب؟ مریندی ہے نا توں۔ کیونکہ تہاڈا کوئی نہیں پتہ لگدا۔ میں اپنی ٹائم تہاڈا ہاتھ میری گل میں اپنی جان نوں۔ السلام علیکم۔ وعلیکم پتر، کی حال ہے؟ ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ میں اپنی جان نوں کدی وی نہیں مار سکدی۔ سوہرے مڑ توں اتھے کیویں بنی ہے پتر؟ میں ویسے ایتھے رہن واسطے۔ اگے احمد شیر تہانوں دسیا نہیں؟ پتر، اے میری گل سنو نا، جوان دھی کسے دی نا، کسے دے گھر نہیں ابو، احمد شیر دا دوست ہے، تے اس دی اے بہن ہے، تے او آپ بیچارہ مر گیا ہویا ہے، تے او اسے وجہ توں مڑ اس دا اگے پچھے ہے کوئی نہ، تاں کر کے ایتھے رہندی پئی ہے۔ پتر، ایہدی شادی کرا چھوڑو، اے تاں کوئی نہیں بھئی، ہن توں او کوئی اچھا جیہا رشتہ ڈھونڈ کے نا ابو، تے ایندا کروا چھڑساں رشتہ۔ تے باقی اے ہے کہ حالے تک نا اے آہندی پئی بھئی میرا دل کوئی نہیں شادی واسطے۔ ٹھیک ہے میرا پترو۔ تے توں سنا، طبیعت صحت کیویں دی ہے؟ میں ابو ٹھیک ٹھاک، الحمدللہ۔ احمد شیر صحیح ہے نا؟ ہاں، احمد شیر ٹھیک ہے۔ بڑا بندہ ہی۔ میں چاہ بناواں جا کے؟ نہیں، کوئی نہیں، ابو ہوری۔ کدی نہیں پیتی میں نے، شکر، اس توں میں کدی نہیں پیتی۔ اچھا۔ جا توں وگ جا اندر، ابو ہوری بیٹھے ہن، میں آپے کر لیساں۔ کی ہے ابو؟ پتر، کجھ نہیں، کجھ نہیں، ویندا پیاں پئی چھوہر، جوان چھوہر تے اے جناب عالی اتھے گھر آون نا میرا پتر، گل چنگی نہیں ہوندی۔ تینوں پتہ ہے مڑ بندے سو سو گلاں کریندے اتلے بھئی اے۔ ابو، او تے تہاڈی گل بالکل بجا ہے، لیکن اے ہے کہ مڑ ہن کی کریے، احمد شیر دے جیہڑے سانگے ہن، انہاں نوں وی تے ویکھنا پوندا ہے نا۔ ویکھنا پوندا، کیوں نہیں؟ تے نالے ویسے وی نا، او جیہڑا ہے، مینوں تاں آپ اے غیر مناسب جیہی گل لگدی ہے، لیکن اے ہے کہ مڑ گھر والے دے منہ نوں چپ۔ اچھا، ہن انج کرنا ای، بھئی کسے ٹائم ہن گھر ہی آ جا، کوئی میرے کول دو دینہہ رہ پاؤ۔ میری دھی توں میں تاں ہن کانڈی کیتی جانی۔ میرا پیو، توں ہر واری مینوں اے گل کردا ہے نا، میرے کول راہندی نو، آمدی ہے، دوپرا وی نو کردی تے بھج پمدی ہے۔ ہن میں آنا ہے، اپنے پیو کول پورا مہینہ رہنا۔ واہ، بہت ٹھیک۔ نوکری ہے تے میں دوواں۔ بس ٹھیک۔ کیونکہ ابو نا، اک تاں اے چلو چھوہر وی اتھے ودی ہے، نال او دوئی ملازم جیہڑی اپنی ہے، او وی ودی ہوئی ہے۔ تے احمد شیر وی ہے، مڑ اگے تے اے آ بھئی احمد شیر دی روٹی دا رپھڑ ہوندا ای۔ ہن اوندی روٹی والا وی۔ احمد شیر نوں یا اگاں لئی جاویں تو۔ نہیں ابو، بھری جھگی ہے، ایویں نہیں چنگی گل ہوندی۔ تے باقی ایہہ ہے کہ اللہ تہاڈا بھلا کرے، ہن میری طبیعت وی بہوں آؤٹ جئی رہندی ہے، تے میرا وی دل ہے کہ میں اتھے آ کے اپنا تھوڑا میں دھی واسطے نا، ماں تیری جیندی ہوندی نا، او تاں آپے مڑ تیرے جیہڑے پیار محبت او کریندی۔ تے جدوں میرا نوکیا ڈھیا، اودوں مینوں ماں والی کمی محسوس سی، میرے پیو کوئی نہ آون دتی۔ ہونی کوئی نہیں آونی، ہونی میں 3 کلو رکھ آیا گھیو۔ تے دوآ ہن 10 کلو میں دھی در گھیو گھلنا، 10 کلو۔ او اتھے ہی پیا رہن دیویں، کیونکہ آ جیہڑا تیرا جوائی ودا نا چسکیاں والا، اے جو ویکھ لوے نا، کدی آکھسی آ شے چا بنا، کدی آکھسی آ شے چا بنا۔ تے باقی میرا پترو، او وی پتر ہے میرا، تے اونوں کھوا چھوڑیا کر۔ اچھا ٹھیک ہے ابو، تسی بہو تے میں نا تہاڈے واسطے تھوڑی جئی شکنجی جئی بنا کے لے آندی ہاں۔ چلو، ٹھیک ہے۔ کوئی سمجھ نہیں پئی آندی۔ میری دھی دا منہ وی قربانو ہویا۔ تے چھوہر اتھے کیوں ودی ہے؟ چٹے میں وی دھوتے نہیں۔ او چاچا۔ پتر، کی حال ہے؟ اوئے، ہک واری اتھے میں ویکھیا تینوں۔ ہاں۔ تے مڑ کدے نکل گئی ہو؟ او تینوں پتہ گھر دا ٹھر کر کے میں چبڑ کھاوݨ جانے، میں کہا نوکے بھائی آونا تو اس تے میں رل کے سائیں گئے۔ اچھا میرا پتر، ہک گل تے پچھنی ہے۔ ہاں جی، پچھو۔ اے جیہڑی چھوہر ودی ہے، ہاں۔ اے کون ہے؟ تینوں آپے کون دسیا؟ نہیں، میرا پتر، میں تاں آکھے نے بھئی اے کوئی احمد شیر دا بیلی ہے، اوہدی بھین ہے کہ سوانی ہے، میں انج وی تے گل کیتی۔ نہیں چاچا، انج کوئی نہیں گل۔ ہاں۔ اے جتھے بھائی احمد شیر کم نہ کردا۔ ہاں، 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 ہاں۔ اے اتھوں دی سوانی ہے تے اے اتھوں دی انہاں دی گل بات آ تے انہاں نکاح کیتا ہویا۔ نکاح؟ ہاں جی، انہاں نکاح کیتا ہویا ہے۔ چھورے، گل صحیح تاں ہے؟ چاچو، بالکل گل ٹھیک ہے۔ تے آپے تہانوں پتہ کیوں نہیں دسیا؟ تائیں میں آہدا ہوں، اے گٹی گٹی ہوئی ہے۔ اے مینوں گل سدھی دسیندی نہیں پئی۔ اوئے میں چٹے کدے کیتے ن؟ دھپ تے تاں نہیں کیتے۔ عمر دے لحاظ نال ہوئے ن، لیکن احمد شیر توں مینوں بڑا ڈنگ ماریا۔ تینوں پتہ آئی میری دھی وچ کیہڑی کمی ہے؟ توں مار نہ گھتیا مینوں۔ میں نہ ہٹاں نہیں، جاونا نہیں۔ ہن میں جانا اس پتر دے، اس دا نہ بے آئے کم ہو گئی۔ میں ہن کوئی نہیں وساونی، بس۔ میں دھی نوں اپنے گھر بہا لینا۔ مینوں آہندی تاں آئی، ابا، میں تیرے کول مہینہ رہنا۔ میرا پتر، جی۔ اے گل کسے نوں نہیں دسنی بھئی توں مینوں کیتی۔ میں کسے نوں نہیں، بس تسی وی اے نہ دسیا۔ نہیں، نہیں، میں کسے نوں نہیں دسیندا۔ ہن میں ایہو جہا دسنا، اے یاد پیا رکھسی احمد شیر، توں مینوں سب پر ڈنگ ماریا۔ تے جیہڑا ہن میں تینوں مارنا ہے نا، اے جہان ویکھسی۔ ٹھیک ہے میرا پجا۔ چا فون کرینا، ایڈی ڈیل ہو گئی ہے، جے پچھلے ٹائم رکشہ ہی کوئی لبھنا، مڑ میں جا کے لئی اس ابے نوں۔ السلام علیکم۔ آ توں حال کال پیا کریندا مجھے۔ میں آکھیا جا کے چڑھا لینا جی، سکوٹر تاں ٹھیک ہو گیا ہویا ہے۔ کی بنیا ابا، طبیعت تاں ٹھیک ہے؟ گولیاں کوئی نہ انہاں نال چا کے لے گیا؟ موڑا نہ بھی ہر ویلے۔ میرا پت، طبیعت کی صحیح؟ کی بنیا ہے؟ ویکھ لیا ای احمد شیر نوں؟ احمد شیر نوں ہن کی بنیا؟ اس نکاح کر لیا ہے۔ ہاں، او تے اج توں اتنا عرصہ پہلے کیتا سو تے سانوں کوئی نہیں پتا، وچے نہ سے۔ او دوئی اک گڑاپ جئی آئی ودی اے۔ نکاح جیہڑی انہاں دے گھر بیٹھی آ؟ ہاں جی۔ اس احمد شیر اوہدے نال نکاح کیتا ہویا؟ جی، اس نکاح کر لیا۔ مڑ ویکھ میری دھی۔ نادیہ نہیں دسیا مینوں۔ مینوں اس نہیں دسیا۔ میں پچھیا، میں کہا، میرا پتر، اے کیوں آئی ودی ہے؟ تے مینوں آہدی، ابا، جیہڑا احمد شیر ہے، اوہدا دوست دی اے بہن ہے کہ سوانی ہے، میں ایہا گل میں نے وی کیتی آسوں۔ تے ہن توں پیا دسے نا، ابا تینوں غلط فہمی لگی ہونی۔ بھلا ہک گل مینوں دس، چلو سانوں نہ وی دسیندی، اس نکاح کیتا ہوندا تاں اس آپ نوں کچیاں نہ کھا جاونا۔ او کملیا، او کملا، او کملا، مینوں او چھوہر نہیں انہاں دی کم والی۔ آ کشور۔ مینوں او ٹکری ہے۔ اس آکھیا، میرا پیو اے تاں آیا گل ہے۔ مینوں تے چال چلن جیہڑی ہووے نا گھر دی مالک، ہن معلوم ہو جاندا ہے بھئی اے پرانی ہے کہ گھر دی مالک ہے۔ پہلی تاں گل اے ابا بھی اس گل دی کرنی ہے تحقیق۔ غلط نہ ہووے، ہن او کم والی پیا آہدی تے جے ہویا سچ۔ میں آکھیا کم والی نوں، او میں اونج ہی ویکھ گیا میرا پت۔ میں کملا، او میں اتنی عمر آئی بیٹھی ہے۔ ابا جے تیری گل سچی ہوئی نا، تے اے احمد شیر تے میرے ہتھوں نوں بچدا۔ تے پچھساں میں نادیہ کول وی، توں ایڈی ہمدرد تے توں کیوں لکائی اے گل؟ میں تینوں آکھ چھوڑیا، اے کم ہو گئی۔ تے اٹھی، اے کم دا پک کر، ساڈا جیون کوڑ اے۔ تو مینوں کیہڑی گل دی کمی آ ساڈی بھین دے وچ، ساڈی میں اوہ تاں آہندا پیا بے غیرت۔ نیک اے، لے کے گھر وساون والی، چولہا چوک سنبھالے ہویا۔ مڑ اوہنوں اے بے غیرتی کرن دا فائدہ؟ جو جیندا نوکیے رنگا پتر ہووے، تے او وی اگاں منہ مارے، اے بے غیرتی نہیں؟ امن شیر، اے توں چنگی گل کوئی نہیں کیتی۔ اک واری میں نادیہ نال او میری دھی تے سوکھن آ گئی اے، سوکھن۔ اسی حالی جیندے بیٹھے آں، مر کوئی نہیں سے گئے۔ تے پریشان نہ ہو۔ سمجھ آندی پئی؟ میں جاندا پیا تے میں جا کے انہاں دے نال گل کریساں، مینوں پہلے اک واری نادیہ کولوں پچھن دیویں۔ اوہدے کول انج نہیں پچھنا۔ اوہنے آکھنا مینوں ہنے دس، جے او کوڑ شوڑ مارے تو چھوہر نوں پھد لینا نکی نوں۔ اوہنے آکھنا مینوں ہنے دس، توں میرے پیو نوں کی آکھیا؟ او تینوں سارا کجھ دس چھوڑسی۔ ٹھیک ہو گیا۔ اے ہنے مینوں دسنا ہی آئی۔ پریشان نہ ہو توں۔ بہوں ظلم کیتا ای بھائی، بے غیرتا ڈنگ مارے ای۔ او بے غیرتا۔ ہن پریشان بھلا کیوں ہے؟ طاہرہ، میں پریشان ہاں۔ چلو ٹھیک ہے، نادیہ دی حد تک مسئلہ حل ہو گیا ہے۔ پر جدوں اوہدے پیکیاں نوں پتہ لگنا ہے نا، مینوں پتہ ہے داؤد تے جیہڑا ہے میرا سوہرا، اس بہوں تماشا بنا چھڈنا ہے۔ اک واری تاں انہاں نوں محسوس نہیں ہویا تے نہ پتہ لگن دتا ہے۔ نادیہ ساڈے نال صحیح ہے نا، او سارا کجھ آپے کر لیسی۔ تسی پریشان نہ ہووو ہن۔ نادیہ ہی کائے نہیں نا میرے نال سدھی ہوندی پئی، صحیح طرح او وی کوئی نہیں گل کردی پئی۔ نویں نویں گل ہے، ہو جاسی سدھی۔ او تے گل چلو ٹھیک ہے، بہرحال توں بڑی چبل ماری ہے، توں اتھے ہی رہنا۔ توں میرا رب تاں تینوں خرچے دی ضرورت میں دتی رکھاں۔ تے یار تینوں پتہ ہے کہ او وڈیاں وڈیاں دا کول نکل جاندا ہے، چبل مارن لگے، او اپنے آلوں ویکھ لا۔ چبل ماری ہے کہ کوئی نوں ماری؟ او چھورے، اٹھی اس منجی توں، اتھے توں نوں بہہ سکدی۔ توں ہوئی کون ہے اتھے بہن والی؟ اس منجی تے بہن دا حق صرف اور صرف نادیہ کول ہے۔ داؤد، نادیہ ہن کوئی نہیں اعتراض کردی، جے اگر تینوں پتہ لگ ہی گیا۔ پھاتھی دا کیہڑا پھڑکن ہوندا ہے، اس اعتراض کیا کرنا ہے؟ او تاں گھر وساون والی ہے، اس تاں گھر نوں چمبڑیا ہی رہنا، تیرا کی دل ہے طلاق لے لوے؟ میں اینوں اک جوان ہے تے دوآ اوہدے پیٹ اچ تے اوہ توں تیرے کول لڑدی تے رسدی چنگی لگسی؟ داؤد، میں اینوں چکن لگا، طلاق دیون لگا تے اس پہلے مکالا کھٹیا کیوں آہی؟ اج ہن چکن لگا طلاق، پہلے لعنت کھٹی کیوں آہی؟ توں مینوں ایہہ گل دس۔ تینوں کیہڑی بھائی۔ کی؟ تیرے منہ چوں زبان نہ نکلے پئی، ایڈی توں پرے ہو گئی ہے۔ توں انہاں ساریاں گلاں دے اُتے پردے سٹن والی آئی ہے۔ تے اتھے آ کار ہوندی پئی، ظلم ہوندا پیا تیرے نال، تے توں سانوں دسیا تک نہیں، اسی موئے آسے۔ بھائی، کی ہویا ابو جی؟ ایہہ کیہڑا ظلم ہے؟ اس ٹھیک ہے، کھچ ماری ہے، اس کولوں ہو گیا ہے۔ مڑ ہن میں اوہنوں کی کراں؟ کی ہو گیا؟ ایہہ کوئی ٹھڈا جیہڑا اللہ ربی آ گیا؟ ہوش و حواس نال بندہ چونہہ پنجاں بندیاں چ بہہ کے نکاح کریندا تے قبول قبول آہدا ہے۔ داؤد، اچا اچا نہ بول۔ ہن توں نہیں۔ کیوں نہ بولاں اچا؟ ایہہ محلے نوں سننا چاہیدا ہے جیہڑا کرتوت اتھے ہویا۔ اوئے، تیری دوئی ماں ہی، پتہ ہی؟ دوئی ماں تے آ، نہیں، ایسی گل کائی نہیں۔ ابو ہوراں کیا ایہہ کوئی پچھ ابو ہوراں کولوں، پچھ اس کولوں۔ ابو، ایہہ گل سچی ہے؟ ہاں، میرا پتر، ایہہ گل صحیح ہے۔ میرا پتر، ایہہ پتر سدن دے قابل ہی توں نوں۔ بھائی، جو ہونا ہی ہو گیا، ہن اس حالے تک کجھ نہیں ہویا، ہن ہونا ہے جو ہونا۔ توں چل میرے نال گھر، توں اتھے کوئی نہیں رہنا۔ ایہہ اتھے بھاوے اسے نوں، ٹھیک ہے؟ تے ایہہ نوکیا توں وی ساڈے نال آونا۔ بھائی، میری گل سن، ترے ترے وی تے سوانیاں راہندیاں ہی ہن نا کٹھیاں۔ ٹھیک ہے، مینوں اس دھوکا دتا ہے، ایہہ معافی دے قابل کوئی نہیں۔ ترے ترے شادیاں او بندہ کریندا ہے، پہلی عورت جیہڑی ہے، اوہدے نال بندی نہ ہووے، بد کردار ہووے، یا اوہدے وچوں اولاد نہ ہوندی ہووے، یا کوئی نہ کوئی مر جاوے۔ ایہہ نہیں جو اولاد وی ہووے، بیوی نیک وی ہووے، گھر وساون والی وی ہووے، اوہدے نال سنسیئر we ہووے، تے مڑ وی بندہ اگاں منہ مارے۔ بھائی، تسی انج نہ کرو، انج نہ لے۔ میں صرف نادیہ دا بھائی ہاں، مینوں بھائی سدن دی ضرورت نہیں تے نہ ہی کوئی کوشش کریں۔ توں جیہیاں جیہڑیاں ہوندیاں نا، ایہو جیہاں بندیاں نوں ورغلا کے نال نکاح کر لیندیاں۔ تہاڈے مقصد جیہڑے ہوندے نا، میں اچھے طریقے نال جاندا۔ میں وی ہن تک شہراں چ ہی ودا رہیا تے دنیا چرائی ہے۔ اچھا ماموں، چھڈو، چھڈو پراں، نہ کھپو۔ تساں ماں پتر کی ثابت کرنا چاہندے ہو؟ ایہہ مینوں دسو۔ اسی اتھے چوڑ چوڑ کے پیو پتر مردے رہے۔ ابا ایہہ گل پتہ کیہدے کولوں سن کے گیا؟ توں تے سانوں اس قابل نہ سمجھیا۔ آ تہاڈی کم والی جیہڑی چھوہر ہے، او سب نے دسیا۔ بھائی، چھڈو اس گل نوں۔ میں ابے آکھ کے گھلیا، نادیہ نوں نال لے کے آویں۔ میں ہن تیرے نال 50 واری جاندی ہاں اتھے رہون واسطے، لیکن رس کے میں نہیں جا سکدی۔ تے نالے تینوں ہن پتہ لگ گیا نا ساری گل دا، تے توں ابو کولوں چھپا لویں، ہالے ابو نوں نہ۔ ابو کول نہ چھپا، ابو پچھوں آ گیا۔ ٹر کتی جا میرے نال۔ بے غیرت، توں کی کیتا؟ چھوڑ پچھے ہتھ۔ ہن دس۔ آؤ آیا کھلے۔ او بے غیرت، کی کیتا میری دھی نال؟ او سوکن سڑ چھوڑی اے۔ ہاں؟ امن شیر، او ساڈا قصور کی آ؟ او کدی تیری عزت نہیں کیتی، کدی ساڈی بہن والوں کوئی تینوں گلہ الامہ آیا ہے؟ اساں تینوں کدی نہیں سمجھیا اپنا۔ مڑ توں ایہہ کم کیوں کیتا جیہدے نہ اگورے دا پتہ نہ پچھورے دا پتہ؟ توں اوہدے نال نکاح کر کے اتھے وڑو۔ چپ کردے ہو یا نہیں کردے؟ او بڈ کے مر جا، بڈ کے۔ ابا چپ کر، ویہندا نوں پیا، ایدوں ہی۔ قصور کسے دا وی کوئی نہیں۔ قصور تاں میں کڑمی دا، بھراواں موئی دا، میرا قصور ہے، کسے دا کوئی قصور نہیں۔ ایندے نال چنگی ہو کے چلی ہاں، مینوں کیہڑی شے دی کمی میں دتی ہوئی آ؟ میں تینوں کدی ایہہ وی نہ آکھیا، امن شیر، میرے کول ایہہ چیز کائے نہیں تے مینوں لیا کے دے چا۔ اس تے جوان جان پتر، او پتر تاں چھوٹے وی ہوون تاں وڈے ہوندے۔ تے ہن تسی وی پچھوں آئے کھلوتے ہو مینوں لین واسطے۔ ایتھوں نکل تے چل، میں جاواں تے جاواں کتے، مینوں ایہہ دسو۔ ابو، توں میری اک تمبل نال گل سن۔ ٹھیک ہے، اس جو کیتا، اس کیتا، اونوں گولی مار۔ میں اوندی وجہ توں اس گھر وچ نہیں رہندی پئی۔ میرے پیٹ وچ اک معصوم جان پلدی پئی۔ میرا اے پتر، میں اپنے انہاں بچیاں دی خاطر اس گھر وچ ودی ہاں۔ میں ایندے نال کوئی نہ رہنا، نہ اس قابل ہے۔ تے میریاں نظراں چوں اسے دن دا گر گیا ہویا ہے۔ ایندے واسطے جو کجھ ہے، اے ہے، تے ایندے پیٹ وچ جیہڑا بچہ ہے ایندا، او ہے۔ میں کجھ وی نہیں ایندے واسطے، لیکن میں اتھے ودی ہاں مجبوری تحت۔ بھائی، میں اپنے بچیاں دی وجہ توں ودی ہاں۔ اگر میں تہاڈے بوہے تے رس کے جیویں تینوں اپنے بچے نادیہ پیارے نا، توں ساڈی بچی ہے، توں سانوں اونجے پیاری، اسی وی چڑھدے پئے آں ایہہ گل۔ مندی ہاں بھائی، میں مندی ہاں ایہہ گل۔ تسی مینوں ایہہ دسو، ایندی جگہ تے میں ہوواں، منہ تے میرے نال ہی ہوندا تے مڑ بھلا۔ تھوڑا جیہا دھیان مارو گل تے۔ بھائی، آ ویکھو، میں منت کردی ہاں، ابو نوں تسی سمجھاؤ۔ مینوں میرا گھر انہاں بچیاں دی خاطر وساون دیو۔ ٹھیک ہے، رو نہیں۔ میں ایندے نال بولاں نہ بولاں، او اک علیحدہ بات ہے۔ میرے لو بھاویں 10 ہور بہا کے تے ایتھے بڈ کے مر جا، بڈ کے مر جا۔ لیکن مینوں میرے بچے عزیز ہن، میں نہیں چاہندی بھئی میرے بچے در بدر ہوون۔ چپ ہے ساڈی، تیری خوشی وچ ساڈی خوشی۔ بڈ کے مر جا، میری دھی دی گل سن لا۔ ابا، امن شیر نال نہ گل کر، رولا کٹ، کوئی مسئلہ نہیں۔ ابو، تسی وی ہن ناراضگی نوں چھڈ دیو، میں تہاڈے اگے وی ہتھ جوڑدی ہاں۔ ٹھیک ہے میری دھی۔ میرے جو کجھ ہن بچے ہن، میرے لو بھاویں مر جاوے، ہن مینوں اس نال کوئی سروکار نہیں۔ میں اپنے بچیاں واسطے اس گھر وچ تے اللہ دے ناں تے مینوں اس گھر وچ رہن دیو۔ چل ساڈا اتھوں۔ ہن لڑو کہ میرے تے راوی۔ نادیہ، ہو سکے تے مینوں معاف کر دیں، میرے کول غلطی ہوئی ہے، پر ایہہ غلطی نوں جیویں طرح توں آ کے سدھاریا ہے نا، میں ساری زندگی تیرا تابعدار رہساں گیا۔ کوئی رہوے، مڈھوں ہی نہ رہوے، میں زندگی دے وچ تیرے نال کدی وی دغا نہ کریساں ہن۔ اگر میری نسل وچ کجھ ہویا تاں۔ مینوں وی معاف کر دے، جو میرے کول غلطی ہوئی ہے۔ میں تہانوں معاف کیتا تے تہانوں اللہ پاک ہمیشہ خوش رہوے۔ باقی میں اس گھر وچ اپنے بچیاں واسطے ہاں تے انہاں واسطے ہاں۔